اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن الجميع هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهواء المطهرين. يا أكرم الخلق ما لي من ألوذ به سوا قائندہ حلول الحادث الامامی سید و سرور محمد نور جان بہتر و بہتر شفیع مجرمان بہترین و بہترین انبیاء جز محمد نیست در ارض و سما مظہر نور جمال مصطفیٰ خواجہ عالم غلام مرتضیٰ قرۃ العین غلام مرتضیٰ خواجہ نور محمد باصفا. قابل احترام برادران اسلام یا حقیقت حاضرین و سامعین، اس طرح کے تسی جان دیو اج دی گفتگو دا عنوان جڑی ہستی ہے وہ ہے حضرت خواجہ غلام محی الدین قصوری دائم الحضوری، سبحان اللہ. جنہ دا تذکرہ سید عبدالستار شاہ رحمۃ اللہ علیہ نے کیتا. حضرت شاہ غلام علی ہے نیز غلام محی الدین بدر الدین حضوری اکبر دور کرے تے کوئی سبحان اللہ. حضرت خواجہ دائم الحضوری قصوری رضی اللہ تعالیٰ عنہ آپ قصور وچ پیدا ہوئے اور ایتھے ہی آپ دی زندگی گزری. قصور وچ ہی آپ دا مزار شریف ہے. اس نسبت نال آپ نو قصوری کیا جاندہ ہے. دائم الحضوری، دائم دا مطلب ہے ہمیشہ حضوری وچ رہنا. تے ایک او وقت آ گیا کہ جدوں چاہندے سن بارگاہ رسالت وچ حاضر ہو جاندے سن. الحضوری رکھ دیتا گیا. آپ دا نام جڑا سیرت نگاراں لکھیا ہے غلام محی الدین. آپ دے والد صاحب دا نام سی بہت عالم دین سن حضرت حافظ غلام مصطفیٰ رحمۃ اللہ علیہ. تے آپ دے دادا جی دا نام سی حضرت حافظ مولانا غلام مرتضیٰ رحمۃ اللہ علیہ. تے اونا دے والد صاحب دا نام سی حضرت خواجہ عبد الملک. خواجہ عبد الملک جڑے نے سندھ وچ رہائش سی تے سندھ وچوں ہجرت کر کے قصور آئے سن. خواجہ عبد الملک سندھ وچوں آئے سن تے قصور رہائش اختیار کر لی. تو اللہ پاک نے اولاد نال نوازیا تے ایک بیٹے سن اونا دے حضرت مولانا حافظ غلام مرتضیٰ رحمۃ اللہ علیہ جڑے خواجہ دائم الحضوری سرکار دے دادا جی سن. حافظ غلام مرتضیٰ رحمۃ اللہ علیہ خواجہ صاحب دے جڑے دادا جی سن بہت بڑے جید عالم دین، علم تفسیر دے عالم، علم حدیث دے عالم، علم منطق دے عالم، فلسفہ دے عالم، بہت بڑے عالم. اور قصور دے وچ آپ دا مدرسہ سی مسجد اندرون موری گیٹ تے اوتھے آپ پڑھا دے سن. تے سیرت نگار لکھ دے نے اینڈ ٹائم ایک وقت تے 500 دے قریب طالب علم آپ کولوں دین پڑھ دے سن. آپ کڈے کو بڑے عالم سن حافظ غلام مرتضیٰ رحمۃ اللہ علیہ. کتنے بڑے عالم سن، کتنا شہرہ سی آپ دا، کتنا مقام سی، کتنا مرتبہ سی. اندازہ ایکو گل تو لا لو کہ دنیا جنہاں نو جان دی ہے دو ہستیاں جنہاں نو مدارس وچ بھی پڑھایا جاندہ ہے، یونیورسٹیاں وچ بھی پڑھایا جاندہ ہے. ایک قصور آرام کر رہے نے حضرت بابا بلے شاہ تے ایک جنڈیالہ شیر خان دے وچ آرام کر رہے نے حضرت سید وارث شاہ. سیداں دے دو بچے جنہاں تے پی ایچ ڈیاں ہو رہی نے
اور جنہاں تے یونیورسٹیاں تحقیق ہو رہی ہے اور پنجابی ادب دے اندر اتھینٹک جنہاں نو سمجھا جاندہ ہے اور جنہاں دیاں کتاباں نصاب وچ شامل نے، اے دوویں بزرگ حضرت حافظ غلام مرتضیٰ دے شاگرد سن۔ انہاں نے ہوتے قصور رہ کے حضرت حافظ غلام مرتضیٰ رحمت اللہ علیہ دے کول علم حاصل کیتا، اتھے ہی پڑھیا۔ بابا بلے شاہ صاحب جڑے نے وہ تو پھر پنجابی کلام ہوں ساڑھے سامنے تا پنجابی کلام ہی ہے نا، جی میں مولانا جامی رحمت اللہ علیہ دا فارسی کلام ساڑھے سامنے عام فارسی کلام پڑھیا جاندے، حضرت مولانا جامی رحمت اللہ تعالیٰ علیہ نے نعتاں لکھیاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شان، تے بندہ کوئی سمجھدا ہے بھی کھرے نعت خان سن تے بس نعتاں ہی لکھدے سن، تے جدو علم دے میدان وچ عالماں نو پوچھو نا مولانا جامی دا مقام کی ہے، تے کافیہ دی علم نحو دی کتاب کافیہ تے کافیہ دی شرح لکھی شرح جامی، ایک سطر حل کرنی ہوئے تے مولوی صاحب دی آنکھاں کھل جاندیاں نے، ایک سطر ایڈی موٹی کتاب ہے، ایک لائن انہوں نے جڑا لکھیا ہے نا شرح جامی دی ایک لائن مولوی بیان کر دے وے۔ آج کل کسی مسجد دے امام دے اگے رکھ کے نا تو انہوں آکو شرح جامی دی ایک سطر ترجمہ کر کے تے ان دی اغراض بیان کر دے تے اکھا بند کر کے مولوی نو امام مسجد رکھ لو، ایک سطر صرف ایک سطر پڑھ دے وے صحیح پڑھ دے وے اور ایک سطر دی صحیح جو اغراض شارع نے وہ بیان کر دے وے، سمجھ لو کہ اے بندہ مستند عالم دین ہے، تے انہاں دا آپ کنا کو مقام ہوئے گا۔ لیکن اساں ویکھے نا ایک چینل تو عشق رسول چونا نعتاں لکھیاں نے، عشق نعتاں ہی پڑھیاں، تنم فرسودہ جاں پاراز ہجراں یا رسول اللہ، تو چوم چوم کے سنیاں، ظاہر ہے عشق چونا دا ایک مقام ہے، تے انہاں علم سارے پڑھ پڑھا کے بھی اخیر گل ایسے پاسے لے آندی کہ علم جنہ مرضی پڑھ لیا جنی دیر نال عشق دا تڑکا نہ لگا اونی دیر تک علم دا فائدہ بھی نہیں ہونا۔ بابا بلے شاہ صاحب نے علم پڑھیا، کنہ کو پڑھیا جی؟ اور میں نے تے اگلے دن میرے استاذ گرامی شیخ الحدیث جامعہ نعیمیہ حضرت علامہ غلام نصیر الدین چشتی دامت برکاتہم القدسیہ آپ فرما دینے اور بابا بلے شاہ نو اسی یہی سمجھ دے رہے ہیں بھی یہ پنجابی شعر ہی لکھ دینے۔ بابا بلے شاہ کہہ دینے میں ایک کتاب ویکھی فقہ دی غالباً شرح وقایا ہے، ان دے اتے عربی حاشیہ سائیڈ تے بابا بلے شاہ دا لکھیا، فرما دینے میں تا پڑھ کے حیران ہو گیا بھی بابا عالم کڈا وڈا ہے، سارا کچھ پڑھ کے سارا کچھ پڑھا کے سارا علم حاصل کر کے تے پھر اخیر انہوں نے باطن دا علم حاصل کیتا اور دنیا نو متاں دیندیاں ہویا دنیا تو چلے گئے، سمجھاندیاں ہویا کہ علم بھی ادو ہی فائدہ دے گا جدوں دل وچ عشق رسول ہوئے گا۔ حضور دی محبت نہیں، سرکار دا پیار نہیں تے کسے دے دامن کرم نال بندہ وابستہ نہیں، کسے دی بیعت نہیں کیتی، کسے نو اپنا ہادی نہیں منیا، مرشد نہیں منیا، راہبر نہیں منیا، راہ نما نہیں منیا، تے نرا یہ ہوئی آکھی جانا بھی میں علم پڑھ کے سارا کچھ بن جاں گا، تے بابا بلے صاحب کہا او پائی علم و بس کریں ہو یار، علم تکبر دا ہتھیار، پڑھ پڑھ لکھ لکھ تے لاویں ڈھیر ڈھیر کتاباں چار چفیر، پوچھو راہ تے خبر نہ سار، علم و بس کریں ہو یار، علم و بس کریں۔ ہاں جی بابا بلے شاہ صاحب بھی حافظ غلام مرتضیٰ دے شاگرد رحمت اللہ، حافظ غلام مرتضیٰ رحمت اللہ تعالیٰ علیہ خواجہ دائم الحضوری سرکار دے دادا جی اور انہاں دا مزار ہے جیڑا خواجہ دائم الحضوری سرکار دے چڑھ دے پاسے قبر ہے تو تختی لگی ہے حافظ غلام مرتضیٰ رحمت اللہ علیہ، اندر ہی مزار شریف نا جڑا اندر دیکھو تو چڑھ دے پاسے آپ دی قبر مبارک موجود ہے۔ تے سید وارث شاہ دوسرے شاگرد پڑھا کے فارغ التحصیل ہوئے، وارث شاہ صاحب ملکہ ہانس چلے گئے، انڈیا دا شہر ملکہ ہانس ہوتے جا کے تے دین دی خدمت کرن لگ پہ، ہوتے ہیر لکھنی شروع کرتی، خیال آ گیا کاغذ قلم پڑھیا تے ہیر نالے پڑھن بھی بہ کے نالے لکھن بھی کرن ہیر، وہ لوگوں نے پتہ چلیا کوئی کلام کوئی آیا سامنے، شکایت آ گئی، حضرت حافظ علامہ جامع المعقول والمنقول غلام مرتضیٰ رحمت اللہ تعالیٰ علیہ کو شکایت آئی کہ حضرت صاحب تہاڈا ایک شاگرد وہ پتہ نہیں کی لکھدا ہے
تے او تے سانو آہاں سنیا انہاں کہ کی لکھدا پنجابی کوئی شعر لکھدا ہے کسی عورت دی تعریف کردا ہے اے عشق مجازی وچ مبتلا ہو چکیا ہے اور انہیں تانوں بدنام کرنا ہے اور اے بڑا مسئلہ بنائے گا تے اینوں کنجلو ہونے ہی او استاد صاحب نو چڑھیا غصہ انہاں نے بندہ کلیا انہاں کہ اینوں سدو بلاؤ وارث شاہ نو اساں کی پڑھا کے کلیا سی انہیں کا کی شروع کر دیتا ہے ملکہ آس پیغام گیا اتھے آپ نے کیا جی استاداں دا حکم آیا ہے رخت سفر بنیا تے آ گیا قصور جدو قصور آئے سلام عرض کیتا تے آپ نے ویکھ کے فرمایا اچھا کر لینا تیرا علاج او فلاں تم یہ ادھر دو تین شاگرد بلائے انہوں نے آخیا انہوں نہ پھڑو اینو کمرے چ بند کرو اینو وارث شاہ نو بند کرو اینو کمرے چ انہوں نے کہا ٹھیک ہے استاد جی وہ طالب علم نے پھڑیا پھڑ کے انہوں کمرے چ بند کرتا پھر طالب علم نے آخیا بھی انہوں روٹی بھی دیتی رکھیا جے نماز واسطے بھی کڈ لیا جے تے پیشاب شوب کرنا ہوئے تے پھر بھی پوچھ لیا جے تے باقی انہوں رکھنا کمرے چ یہ نہ ہے کوئی بندہ انہوں ملے تے نہ اے باہر نکلے بس انہوں بند کرو تے تالا لا کے رکھو تالا لگ گیا جی 3 دن گزر گئے ظاہر سارے انہوں پتا سی طالب علم انہوں فارغ التحصیل عالم دین نے تے جید عظیم علمی ایک مقام ہے تے استاد دے سامنے تو پھر شگردی ہوندہ ہے استاداں پھڑ کے کمرے تاڑیا ہے لوگوں کو پتا تے لوگ بھی سجے کھبے چہمی گوئیاں گلاں باتاں شروع ہو گئیاں بھی ان پتہ نہیں اندے نال بندا کی ہے ہوندا کی ہے ایک دن عصر دی اذان ہوئی بیٹھے سن حافظ غلام مرزا رحمۃ اللہ علیہ حوض دے کول پانی والے تالاب کول بیٹھے تے فرماندے نے لیاؤ اینو کڈ کے لیاؤ باہر اینو وارث شاہ نو لیاؤ باہر سید وارث شاہ صاحب نے جس نے کیا جو استاد صاحب بلا رہے ہیں وارث شاہ صاحب آئے تے آ کے انج ادب نال کھڑے ہو گئے فرمایا کی لکھے آئی سنیا تو آج کل کوئی پنجابی شعر لکھنا ہے اے جی حضور لکھنا او کی لکھنا ہے تو چپ خاموش اور میں پوچھ رہا ہوں دے وچ کی یہ تو کی شروع کیتا ہے تو کی لکھ رہے ہیں آج کل آپ چپ چل میں نے بھی سنا پھر خوش ہو گیا بس اینی کوئی اجازت چاہیے دی سی کہنے میں نے اینی کوئی اجازت چاہیے دی اور چل سنا پھر میں نے وہ کی ہے گا کوئی سنا تا صحیح میں کو پتا تا لگے انہوں میں ہی کھڑیا جناب نقش چاک دے حرف تبارک اللہ لکش چاک دے حرف تبارک اللہ تے خوش خط لکھے خالقین قاضی نقش چاک دے حرف تبارک اللہ لکش چاک دے حرف تبارک اللہ نقش چاک دے حرف تبارک اللہ خوش خط لکھے خالقین قاضی رخ یار دا صفا قرآن دائے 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 نور نبی ختم المرسلین قاضی ایک وار جرا جلو دید دے میں ایک وار جرا جلو دید دے میں ایک وار جرا جلو دید دے میں آکھا مکھ تھی لکھ آمین قاضی نقش چاک دے حرف تبارک اللہ لکش چاک دے حرف تبارک اللہ
وارش صاحب بڑے عشق تے محبت دے وچ ڈب کے اپنا کلام پڑھ رہے نے. استاذ صاحب نیوی پائی ہوئی ہے, سن رہے نے, نال چوم رہے نے. چوم دیاں وجد دی کیفیت تاری ہو جاندی. سوچ دے نے میں تے کچھ سمجھا سی, اے تے کوئی اور چیز ہی لے کے آیا بیٹھا ہے. اور مینوں تے شکایتاں لاؤن والیاں نے کچھ ہور گل دسی سی, ادھر تے ہور کم بنیا پیا ہے. پڑھ دیا بابا جی نے بھی, وارث شاہ صاحب نے بھی شکایتاں لاؤن والیاں دی بھی حقیقت کھول کے بیان کر دیتی. جنہ شک کیتا گمراہ ہو گئے, جنہ شک کیتا گمراہ ہو گئے, جنہ شک کیتا گمراہ ہو گئے, جنہ شک کیتا گمراہ ہو گئے. پڑھ کے ویکھ ولتالین قاضی, نقش چاک دے حرف تبارک اللہ, نقش چاک دے حرف تبارک اللہ, نقش چاک دے حرف تبارک اللہ. تے خوش خط لکھے, خوش خط لکھے خالقین قاضی, رخ یار دا صفا قرآن دائے, رخ یار دا صفا قرآن دائے جی, رخ یار دا صفا قرآن دائے, رخ یار دا صفا قرآن دائے. وارشہ پڑھ دینے پر رخ یار دا صفا. تے استاد بخاری شریف میں جو پہنچے ہوئے نے, صحابہ کہندے نے جدو اسی اللہ دے محبوب دا دیدار کیتا کأنہ وجہہ ورقۃ مصحف, انج لگے جی میں حضور دا چہرہ قرآن دا صفحہ ہے. حدیث بخاری دیئے, شاگرد موتی پنجابی جو پیا پرون دائے, استاد بخاری شریف میں جو پہنچے ہوئے نے. رخ یار دا صفا قرآن دائے, رخ یار دا صفا قرآن دائے, رخ یار دا صفا قرآن دائے. اجا استاد صاحب نے نا تے کیفیت وچ وجد وچ چوم رہے نے, وہ ویکھن والے آندے نے وارث شاہ نے اج تے حالات ہی بدل دیتے نے. اساں کچھ اور سنیا سی, چھویں گوئیاں ہور ہو رہیاں نے, ادھر کام کوئی اور بنیا پیا ہے. اور پتہ لگا شکایتاں لاؤن والیاں دی کسے دی بھی شکایت تے اونی دیر تک یقین نہیں کرنا چاہیے جنی دیر بندہ پوری تسلی نہ کر لے. کیوں جی؟ بہت زیادہ اللہ پاک نے فرمایا یا ایھا الذین آمنوا, او ایمان والیو, ان جاءکم فاسق بنبأ فتبینوا, کوئی فاسق تواڈے کول خبر لے آ کے کن بھر دے نا آ کے اینج ہویا ہے, فتبینوا, ریسرچ آپ کرو, تحقیق خود کرو, پیچھا تک ٹر پو, اتھوں ہی گل نو پھڑ کے تے پیچھا نو توجہ ہے جی, اتھوں ہی پیچھا نو ٹرو تے کسے نہ کسے جگہ تے جا کے حقیقت تواڈے اگے کھل جائے گی کہ پیچھے تے گل کوئی ہو رہے. اے راہ چو فلانی جگہ تو, ایس پوائنٹ تو, ایس مقام تو چینج ہوئی ہے تے بدل کے اگے میرے تک آ گئی ہے, مگر تے گل ہی کوئی نہیں. بہت زیادہ گلاں دا تانوں ریسرچ کرو گے تے حقیقت کھل جائے گی, پتہ لگ جائے گا بھی پیچھے کچھ ہو رہے تے اگے کچھ. فتبینوا, قرآن دا حکم ہے, ان تصیبوا قوما بجہالۃ,
کسی قوم کو تم نادانی میں جا پڑو حملہ آور ہو جاؤ فتصبحوا علی ما فعلتم نادمین تے بعد ٹھیٹ پہ وہ ہو یار سوری نہ کیتا او پہلے پتہ ہی کر لیندے تے چنگا سی ہیں صاحب لا لیندے گل پوری دا ویکھ لیندے تحقیق کردے تے سانوں پتہ لگ جانا سی لیکن پھر تسی بعد وچ ٹھیٹ ہو گے نا بعد وچ شرمندہ ہو گے اون دے بجائے بہتر تحقیق کرو استاد صاحب نے جدوں کیتی نا تحقیق استاد تے استاد سن انہوں نے پتا سی کہ خبر تے گئی آ پر بال سیداں دا ہے بڑا نیک آدمی ہے میرے کول بھی ریا ہے مینوں دا پتہ ہے سارا مینوں ساری صورتحال دا پتہ ہے تے انہوں بلا کے پوچھنا تے بندا ہے غصہ ہن چڑھیا ساریاں گلاں سن کے کہ نیچر ہے نا ایک فطرت ہے جدوں کوئی خبر آندی ہے تے غصہ تے ایک واری آندا ہے لیکن فرمایا ویسے اسی وارث شاہ دے بارے کوئی فیصلہ نہیں کرنا ایک واری پہلو انہوں سن لئیے تے جدوں سنیا نا تے استاداں دے وجد ہو گیا تاری استاداں آگیا وارث شاہ کمال کر چھڑی حالات وارث شاہ کمال کر چھڑی قصور دے وچ جلسہ سی تے خطاب سی حضور خواجہ عالم پیر نور محمد فناف رسول سرکار آپ دا نا جوانی ابتدائی تے داڑھی مبارک جی آ رہی ابتدائی جوانی دا دور ہے قصور دے وچ دیگر علماء دے جتھے خطابات سن نا اوتھے لسٹ وچ نام حضرت خواجہ عالم پیر نور محمد فناف رسول دا بھی لکھے آسا زیر صدارت حضرت سید جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ انہاں دی زیر صدارت سی جلسہ تے جڑے اتھے مولویاں دے خطابات سن علماء دے انہاں نے صحاب لایا اے مسائل مولویاں دے ہوندے نے اور سانوں پتہ ہے نا چیزاں دا انہاں صحاب لایا بھئی انج کرو صاحبزادہ صاحب نے نا جڑے نور محمد صاحب انہاں دا بیان پہلوں کرا دیو 5-10 منٹ اسی پھر بعد تقریراں کریں گے ٹھیک ہے انہوں فارغ کرو ٹائم جلسے دے شروع چ 10 منٹ دیو فارغ کرو ہاں جی ہاں جلسے دے شروع چ 10 منٹ دیو ٹائم تے فارغ کرو تے پیر صاحب نے بھی آخ دیتا کہ اچھا ادوں نا اج کل ٹائم دا شیڈول ہوندا نقیب محفل کول اور پہلے جڑے جلسیاں دی روایات ملدیاں نے ادوں ٹائم صدر محفل کول ہوندا سی صدر محفل نے دینا ٹائم 5 منٹ 10 منٹ جنہ بھی دینا صدر محفل کول پرچی آنی کہ ایس عالم دا ٹائم 10 منٹ ایندا 30 منٹ ایندا 1 گھنٹہ وہ پرچی آنی انہوں نے سید جماعت علی شاہ صاحب رحمۃ اللہ علیہ قائل کر لیا اس بات پہ کہ جناب تسی ہے صاحبزادہ صاحب نے صاحبزادہ نور محمد صاحب فرمایا یہ کتھوں آئے نے انہوں نے کہا جی قلعہ شیف آستانے دے سجادہ نشین نے اچھا ٹھیک ہو گیا پھر تے انہوں نے کہا جی انہوں دا خطاب شروع کوئی 5-7 منٹ 10 منٹ رکھا دیو انہوں نے فارغ کر دیو فرمایا ٹھیک ہے انہوں نے بھیج دیو بندہ بھیج دیو کہ تسی آغاز وچ آؤ تے تہاڈا ٹائم شروع دے وچ سرکار نو پیغام گیا فرمایا ٹھیک ہے کوئی گل نہیں شروع دے وچ ہی چلے جائیں گے اپنے 2-3 ارادت منداں نو لیا نال تے لے کے تے آپ اوتھے قصور جلسہ گاہ دے وچ پہنچ گیا اتھے نا کوئی نواب سی تے اون دے پوترے نے میں وہ نام لکھیا ہے یاد ہے مینوں اون دے پوترے نے جلسے دا انتظام کیتا سی تے او سید جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمۃ اللہ علیہ دا مرید سی تے انہیں آپ دی زیر صدارت رکھیا خاص یہ سی بھی ایک قلعہ شریف والے جڑے نے نا صاحبزادہ صاحب انہاں دا بیان بھی سننا سرکار دا اوپر دی جوانی تے اوپر دا ہی دور سی خطاب دے وچ بھی سرکار آئیں جناب جی خوب با کمال خطاب اور جویں جویں انہیں سنیا سی کہ سرکار نے کہا جی میں سننا ہے اگوں پیر صاحب نے 10 منٹ لکھ دیتے انہیں وہ چپ کر گیا انہیں آخیا جی پیر صاحب نے فرما رہے ہیں میں ان کی کراں بہرحال جی سرکار نے چٹ ملی فرمایا ٹھیک ہے کوئی گل نہیں آپ تشریف لے گئے سلام دا بلائی تے بہ گئے اے جی صاحبزادہ صاحب آپ بیان فرماؤ سرکار اٹھے جس وقت آپ نے تقریر شروع فرمائی تے اجے گل خطبہ مطلب موضوع اجے شروع نہیں کیتا صرف مثنوی شریف مولانا روم دی خطبہ 2-3 لفظاں چ بیان کر کے نا تے مثنوی شریف نو انج جدو چکیا نا آپ نے وہ مینوں تے نہیں پتا کیویں چکیا ہوئے گا لیکن انہاں کو اندازہ ہے کہ بندہ فوٹو کاپی نو ویکھے تے اصل دا کوئی اندازہ ہو جاندا ہے تے کیسٹ نو سنے بندہ تے کوئی پتہ تا لگ ہی جاندا ہے نا کہ اتھے ماحول کی ہوئے گا تساں حضور قبلہ میاں نذیر احمد مرتضی رحمت اللہ علیہ نو مثنوی شریف پڑھ دیاں اور کدی کدی اس لہر دے وچ چک دیاں سیدو سرور محمد نور جان سیدو سرور محمد سرور محمد
جاندیاں ہویا سنیا ہوئے گا سرور سرور محمد نور جان سیدو سرور خواجہ عالم فنا فی الرسول نے جدو مسنوی شریف انج چکیا کلام گئی آواز جناب آسمانہ تو کراس کر دی لا مکانہ تک مجمع چ ہوئی حل چل تے حضرت سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ اٹھے چھوٹا رومال سی دستی رومال اکھا صاف کر دے آکے تھاپڑی لا کے وہ صاحب زادیا کمال کر چھڑی ہو گئے بس تو ہن پڑی چل سیدو سرور محمد سرور محمد نور جان سیدو سرور محمد نور جان مہترو بہتر شفیع مجرمان سیدو سرور خطبہ 10 منٹ 15 منٹ 20 منٹ خطبہ ہی چلدا رہا تے پھر صاحبزادہ صاحب ہن تسی پڑھی چلو 2.5-3 گھنٹے پھر سرکار دا بیان ہوا میں کہا مولوی بہ کے بیٹھ جاؤں گے کیتی تے سازش سی پر پہ گئی گال ہے ہاں جی تے شاہ صاحب کہتے ہیں صاحبزادہ صاحب پڑھی چلو ویکھ لیں گے پھر کسی اور نوں بھی ٹائم دینا ہویا نا تے دے لیں گے ہن تسی بس بیان کیتی چلو پھر سرکار دا ماشاءاللہ انداز بیان اور قوت استدلال ہاں جی استاد صاحب نا وجد کیفیت افاقہ ہویا دیکھ اپنے شاگرد نوں کہندے نے حضرت حافظ غلام مرتضیٰ رحمت اللہ علیہ وارث شاہ صاحب دے استاد کہندے نے او مشک پھڑ دے پانی بھر کے لیا وہ پانی بھر کے لیا ہے تو پا ذرا اتنے وہ پانی پایا پاندے رہے پھر وضو تازہ کیتا اوم ہی اٹھے تے جماعت کرائی تھی نمازی اثر پڑھائی پھر بہ گیا فرما دے نے وارث شاہ رہا کول با کے پیار کیتا او مینو غلط خبراں مل گئی سن تے اونج نا کر کمال چھڈیو ایک تاریخی جملہ سیرت نگاراں نے نا بابا وارث شاہ صاحب دا جڑا ضرب المثل بن گیا ہے تاریخی جملہ نوٹ کیتا حضرت حافظ غلام مرتضیٰ رحمت اللہ علیہ دا استاد صاحب دا تاریخی جملہ انہاں کیا وارث شاہ موتی پرولے ہیں پر رسی مونج دی پھڑی ہو نشانہ ہیراں جدا رکھ لیا نا رسی مونج دی پھڑی ہو پر پرو موتی دیتے نہیں حافظ غلام مرتضیٰ رحمت اللہ علیہ آپ صاحب کرامت بزرگ سن صاحب کرامت اور سینکڑوں علماء فضلہ تیار کر کے ضلع قصور نو دیتے سجے کھبے دور دراز تک پہنچائے پشاور دے بڑھان آگے مرید ہو گیا پیر جی تو انہوں لے کے جانا سا پیر جی تو انہوں لے کے جانا وہ لے گیا بہرحال جی پشاور آخری عمر سی آپ دی تے آپ نے پشاور جان لگیا نا اپنے صاحبزادے 6 پتر سن آپ دے جنہ دے وچوں چوتھے بیٹے حضرت حافظ غلام مصطفیٰ رحمت اللہ علیہ انہوں دے حوالے کیتا مدرسے دا نظام اللہ بیٹا ان کو سنبھال میں پشاور جا رہا پشاور چلے گیا 2 سال اتھے قیام کیتا عمر دا آخری حصہ 2 سال پشاور گزارے اتھے ہی وصال ہو گیا تے اتھے ہی حافظ غلام مرتضیٰ دی تدفین ہو گئی اتھے ہی قبر بن گئی جڑے اتھے مرید سن تے سارے شاگرد تے انہوں نے آکھیا ایک ہی گل ہوئی ساڑھے پیران دا مزار اتھے ہونا چاہیے استاد صاحب دا مزار اتھے ہونا چاہیے وہ 8 سال کشمکش اخیر 8 سال بعد ٹر پیا جی تو اتھے جا کے تابوت سی تابوت دے وچ تدفین کی تابوت کڑ لیا کٹ کے ٹر پیا شریع غیر شریع جائز نجائز تے کہ الگ موضوع ہے نا پر انہوں دے جذبات غالب سن انہوں کٹ لیا کٹ کے ٹر پیا جناب لے کے آ گئے اتھوں سر نہ لگن دیتا اتنے بٹھانا نو نکلا اتنے جدو کانے پہنچے نا تے کانے دے کول اتنے سکھ سن لٹیرے انہوں نے ویکھیا انہوں نے آکھیا وہ آ کی لئی جاندے جے کوئی دولت چھپا کے لے جا رہا ہے انج ہی تو دولت ہی سی
हैगी तो दौलत इसी पर सिख होर समझे। उन्हें आख्या फड़ो फड़ो इन्होंने, वो बर्छियां लैके ते नेज़े लैके वो सिख पै गया, पढ़ लो। उन्होंने आख्या वो खुदा का ना जी, वो तबूत है साढ़े उस्ताद ने पीर साहब होरी ने। उन्हें आख्या है इवें ही ना, फिर हुण झूठ बोल दिओ तुसीं, ऐ बचाउणा चाहते हो। तरू लिया जनाब उन्होंने ताबूत, खिच के तरू के ताबूत नूं तोड़िया। जिले तोड़िया तो विचों हज़रत हाफिज़ गुलाम मुर्तज़ा रहमतुल्लाह अलैह दा जिसम मुबारक इंज जिमें हूण ही 5 मिनट होए ने रख के ते पैक किया। वो एक सिख ने वो मारिया ना ताबूत नूं ते वो बरछी जिहड़ी सी अगां लंघ गई ते आप दी ना लत्त मुबारक दे उत्ते जख्म आया ते खून उवें ही वगना शुरू हो गया। वो सिख ते इंज करके ना ते अंगुश्त बदनदा हो गए, मूँह चुंगलां पाइयां ते परेशान भी बन की गया, असीं की कर बैठे हाँ। फिर पूछा ये की तो कहानी सुनी। उन्हें कहा साढ़े उस्ताद कदों फौत, उन्होंने कहा 8 साल फौत हो गए, असीं उधरों लैके आ रहे हैं तो कसूर दफनाउणा है। उन्होंने आख्या जी सानू दिओ माफ़ी तो ये हुण सानू चुकाओ। उन्होंने कहा तुसीं पिछां चुको नहीं, वो आखन सानू चुकाओ, ना कहते पिछां वो चुकाओ तो कुछ लगदे, ये साढ़े उस्ताद ने असीं आपे लैके जावांगे। वो 12 सिखां ने नाल मगर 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 टुरिया तो कसूर तक छड्ड के गया भी तुहानू रस्ते च कोई होर सिख टोला कोई परेशान है ना करे, तुहानू असीं तोड़ मंजिल तक पहुँचा के आवांगे। फिर इत्थे लिया के ते आप दी कबर जिहड़ी बनी है ना, वो ताबूत दी तदफीन दोबारा हुई और हज़रत ख्वाजा दैमुल हुज़ूरी सरकार दे मज़ार दे चढ़दे पासे आप दी कब्र मुबारक है। हज़रत हाफिज़ गुलाम मुर्तज़ा रहमतुल्लाह ताला अलैह। आप दे साहबजादे हज़रत गुलाम मुस्तफ़ा उन्हां दी शादी इत्थे ही हुई ते उन्हां नूं अल्लाह ने इक्को पुत्र दिता जिंदा नाम सी गुलाम मोहिउद्दीन। इक्को बेटा सी ते उन्होंने जिवें आप उन्होंने वालिद साहब ने पढ़ाया, उन्होंने भी अपने बेटे नूं हज़रत गुलाम मुस्तफ़ा उन्होंने जिहड़ा सी यही नीयत की थी कि मैं अपने पुत्र नूं हाफिज़ ते आलिम बनावांगा, दीन दा आलिम बनेगा मेरा बेटा। लेकिन अल्लाह पाक नूं मंजूर है सी कि 1 साल तो बाद हज़रत हाफिज़ गुलाम मुस्तफ़ा रहमतुल्लाह अलैह दा विसाल हो गया। हज़रत ख्वाजा गुलाम मोहिउद्दीन कसूरी दैमुल हुज़ूरी सरकार आप दी तरबियत जिहड़ी कीती इब्तिदाई आप दे चाचा हज़रत शेख मुहम्मद रहमतुल्लाह अलैह उन्होंने की तरबियत ते वो सिलसिला कादरिया विच बैत सन। शेख मुहम्मद सिलसिला कादरिया विच ते उन्होंने हज़रत ख्वाजा दैमुल हुज़ूरी सरकार नूं भी सिलसिला कादरिया च बैत कर लिया। नाल पढ़ाना शुरू करते सरफ नहव मंतिक फलसफा हदीस उसूल तफसीर मानी इलम सारे जिन्ने सन उन्हें आप पढ़ाने शुरू करते। दीगर असातिज़ा दी भी ड्यूटी लाई, अपने भतीजे नूं पूरा पढ़ा के तैयार किया। ते इस दौरान हज़रत ख्वाजा गुलाम मोहिउद्दीन कसूरी दैमुल हुज़ूरी सरकार आप गए दिल्ली शरीफ। पाकिस्तान हिस्सा इको कोई सी उदों कसूर सफ़र किया, दिल्ली चले गए, कुछ देर बरेली शरीफ भी रहे, उत्थे मुख्तलिफ उस्तादां कोलों पढ़ते रहे। फिर दिल्ली शरीफ आ गए। दिल्ली शरीफ पता लगा कि इत्थे एक बड़े बुजुर्ग ने, उन्हों का नाम है शाह गुलाम अली। हाँ जी, शाह गुलाम अली। तो आप मुलाकात वास्ते गए, जिस वक्त बैठे हज़रत शाह गुलाम अली रज़ी अल्लाह ने देखा, कुछ दिन रहे उथे, दोस्तों ने भी आख्या भी बैत कर लो, तो आप चुप हो गए। और सीरत नगार लिखते हैं कि हज़रत शाह गुलाम अली रज़ी अल्लाह ने अपनी नज़र नाल जो चेक किया ना, उन्होंने कहा कि दुध कड़िया है, एवं जाग ही लाने वाली गल है। तो इशारा किया कि तुहानू सिलसिला अलिया नक्शबंदिया मुजद्दिदिया दा फैज़ दे ना दईए। आप फिर चुप कर गए, खामोश हो गए। वजह की सी कि मेरे उस्ताद, मेरे मुरब्बी, मेरे शेख मुर्शद चाचा जी हज़रत शेख मुहम्मद वो अजे हयात ने और उन्होंने पुछण तो बगैर मैनू फैसला नहीं करना चाहिए कोई नहीं। वापस आ गया, लेकिन उस खानकाह चो प्यार बड़ा मिलया। वापस आ गया। कुछ अरसे तो बाद हज़रत शेख मुहम्मद रहमतुल्लाह अलैह चाचा जी का विसाल हो गया। हज़रत ख्वाजा दैमुल हुज़ूरी सरकार आपने ख्याल आया कि मैनू खानकाहे मुजद्दिदिया मजहरिया हज़रत शाह गुलाम अली दिलवी को हाज़र हो जाना चाहिए। आप तो रखते सफ़र बन के टुर पे कि मैं उत्थे उन्हां कोल पहुँचना वा, मैं जाना वा। सिलसिला नक्शबंदिया मुजद्दिदिया दा फैज़ खिच मारी उन्हें। तो जिसले उत्थे पहुँचे तो हज़रत शाह गुलाम अली अपने दोस्तों बैठे फरमा रहे ने, बयान कर रहे हैं कि इमरोज़ अमरे अजीम ज़ाहिर मिशवाद फारसी दे विच आपने फरमाया कि अज एक बहुत वड्डा वाक़या होने वाला है। क्यों केड़ा? उन्हें कहा कि एक आलिम दीन सिलसिला नक्शबंदिया मुजद्दिदिया दा फैज़ लैन वास्ते बस पहुँचा ही खड़ा है।
تھوڑی دیر بعد حضرت خواجہ دائم الحضوری پہنچ گئے, سلام عرض کیتا تے بہ گئے. آپ دیکھ کے بڑے خوش ہوئے, ویکھ کے تے انہوں نے بٹھایا اور پھر علیحدہ رہائش دے دیتی, کمرہ دے دیتا. کیویں آئے ہو جی؟ آپ دی خدمت وچ حاضر ہویا. فرمایا ٹھیک ہے. جس لئے وہ اگلے دن پھر حاضر ہوئے, حاضر ہو کے عرض کیتی کہ حضور میں بیعت ہونا چاہنا. آپ نے بیعت فرما لیا. بیعت فرما کے پھر سلسلہ نقشبندیہ مجددیہ دی جڑی منازل سن طے کرانیاں شروع کر دیتیاں. اور کتنی جلدی فیض ملیا اور کتنی جلدی خواجہ دائم الحضوری دہلی شریف جا کے تیار ہوئے. ایک واقعہ تو پتہ لگتا ہے, دلی دا ایک مفتی کول بیٹھا ہے حضرت شاہ غلام علی رضی اللہ عنہ کو, تے آپ انہوں فرما رہے ہیں خواجہ دائم الحضوری سرکار فرما دے نے میں سننا وہاں پہ گل. آپ انہوں فرما رہے ہیں کہ قصور وچوں ایک عالم دین آیا ہے اور وہ عالم دین آ کے فیض حاصل کر رہا ہے, اور مفتی صاحب 3 مہینے ہوئے نے اجے, تے جنہ انہیں 3-4 مہینے فیض حاصل کر رہا ہے نا, مفتی صاحب تو 6 سال بھی لگا رہے تے اس مقام نو نہیں پہنچ سکتا. یہ مطلب ہے کہ بی بھی تگڑا ہوئے تے پانی بھی ٹائم نہ ہوئے تے وائی بھی ٹائم نہ ہوئے تے پہلی بھی تے تگڑی ہونی چاہیے, پہلی بھی بھاری ہونی چاہیے. ہاں جی, پہلی بھی بھاری ہوئے, کاشت بھی ٹائم نال ہو جاوے تے پھر پانی بھی ٹائم نال لگ جاوے تے سبحان اللہ پھر پھل انج آوندا جناب تے جھاڑ وہ تانوں زمینداراں نوں پتہ ہی اس گل دا. میں ہن ٹاپک لے کے بہ جاواں تے زمینداراں دے اگے تے یہ چنگی گل نہیں ہے. زمین زرخیز سی تے جس وقت آپ جیڑا ذکر دستے سن اوویں جناب مؤثر ہوندا جاندا سی. 6 مہینے دی تربیت ہو گئی. ایک دن ایک نواب آیا آپ دے کول بیٹھا تے آپ فرماندے نے نواب اے ساڈا مرید غلام محی الدین, دل کردہ ہے انہوں اسی پیر بنا دئیے. تے کتھوں دا پیر بنائیے؟ انہیں کہا جی انہوں قصور دا ہی پیر بنا دیو. فرمایا شاباش تیرے والے, اوہ اسی انہوں پورے پنجاب دا پیر بناونا چاہنے ہیں, تو آنے قصور دا ہی بنا دیو. فرمایا جا جیسا انہوں پورے پنجاب دا پیر بنا دیتا. پھر ایک دن اپنے بیٹے نو, رمضان شریف دا مہینہ, اپنے بیٹے نو بلایا شیخ رؤف احمد, اور اپنے ایک خلیفہ نو بلا کے کول با کے تے دسیا کہ لو میں اینا دونوں نو گواہ کر رہا ہوں, جو مینو مشائخ کو فیض ملیا سی وہ میں تواڈے ذمے لگا رہا ہوں. جا کے اللہ رسول دا پیغام دنیا نو دیو, تانوں خلافت دیتی, آج تو بعد تانوں اجازت ہے کہ بیعت کرو تسی. لو جی اتھو اجازت بیعت لے کے قصور آ گئے خواجہ دائم الحضوری سرکار. اور آپ جس وقت قصور آئے نے تے مرشد نے یہ بھی کیا سی کہ خانقاہ تے بھی بہنا ہے تے اللہ رسول دا پیار, اللہ رسول دا پیغام اے لوگانوں اگر سفر کر کے بھی سنانا پوے تے سفر بھی کرنا ہے. اللہ رسول دی محبت لوگاں دے دلاں جو پانی ہے تے جے سفر بھی کرنا پوے تے سفر کرنا ہے. چنانچہ آپ پھر خانقاہ شریف تے بھی تشریف رکھ دے سن اور دنیا آ کے بیعت ہوندی سی. 16 خلیفے آپ دے اور ہزاراں دی تعداد نال مرید سن. انہاں 16 خلیفیاں دے وچوں ایک خلیفہ حضرت خواجہ بدر الدین نقشبندی مجددی اونچے لدے کی شریف آرام فرما نے. ہاں جی, انہاں 16 دے وچوں آپ دے خلیفہ سن خواجہ بدر الدین سرکار. ہاں جی, آپ نے پھر مختلف ضلع گجرات دے وچ بھی آپ دے مرید سن. ڈنگا شہر دے اندر قصبہ ڈنگا اتھے بھی ایک حکیم صاحب سن, انہاں دے کول آپ تشریف لے جاندے سن. حکیم صاحب دی اولاد کوئی نہ تے سیرت نگار لکھ دے نے کہ حکیم صاحب نے آکھیا حضور دعا فرما دیو کہ اللہ بیٹا دے دے. تے آپ نے فرمایا کہ اچھا حکیم صاحب اللہ پاک بیٹا عطا فرمائے گا تے نا نور العین رکھ دیں. ہے جی ٹھیک ہے. وہ کچھ عرصے تو بعد حکیم صاحب آئے قصور آ کے سلام عرض کیتا, حضور ہے شرینی لے کے آیا, اللہ نے بیٹا دے دیتا, میں نام نور العین رکھ دیتا. فرمایا چلو جڑا اگلا آئے گا نور حسین رکھ دیں. وہ مٹھائی کو آگے اگلے دی بشارت لے گئے. ہاں جی, مولانا روم نے کیا لوح محفوظ است پیش اولیاء, از چے محفوظ است محفوظ از خطا. فرما دینے بندے دی جڑی ہسٹری ہے نا ساری, اور ڈسک جڑی بنی ہے جنہوں لوح محفوظ کہنے آسی. فرما دینے اللہ دے ولی اینج کر کے لوح محفوظ سے نظر مار کے ویہ لیندے نے اگے کی ہے اگے کی ہے.
وہ نور حسین رکھ لیں وہ 2 سال بعد پھر آ گیا جی مٹھائی حضور اللہ نے پتر دیتا سی ماشاءاللہ آپ دی دعاواں نال تے میں نور حسین رکھتا نہ فرمایا جڑا اگلا آئے گا عبد الرحمان رکھ لینا انہیں گھر جا کے آگیا ایک اور بشارت آ گئی اس تو بعد جناب 2-3 سال بعد پھر آ گیا جی حضور غلام زادہ یعنی کہ آپ دے غلام دا پتر نور حسین آ گیا تے اے دی مٹھائی عبد الرحمان آ گیا اے دی مٹھائی ہے تے آپ نے فرمایا اگلے دا عبد الرحیم رکھ لیں جناب چوتھا عبد الرحیم بھی آ گیا سیرت نگار لکھتے ہیں پھر اس تو بعد آپ دا وصال ہو گیا یا کی سبب بنیا وہ پھر حکیم صاحب آئے بھی کوئی نہ پہنچ نہ سکے اگو بشارت بھی کوئی نہ ہوئی تے پتر بھی چاہ رہی سن آپ دی ایک بڑی معروف کرامت بڑی مشہور کرامت خواجہ دائم الحضوری سرکار دی آپ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شان دے وچ کلام بھی بڑے لکھے نے ایک حضرت صاحب پڑھ دیں سر رنگ نبی سرخ و سپید آمدہ جائے یکے ضد دقید آمدہ میں نے یاد ہے میں حضرت صاحب کو نے سنیا سی خواجہ دائم الحضوری سرکار دا کلام ہے آپ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سر مبارک تو اللہ کے قدمہ مبارکہ تک سراپا لکھیا ہے اور آپ دی جڑی ہے نا وہ حسن نو بیان کیتا ہے حسن و جمال نو بیان کیتا ہے تے آپ دا حلیہ مبارک بیان کیتا ہے رنگ نبی سرخ و سپید آمدہ ایتھوں گل شروع کی تھی جائے یکے ضد دقید آمدہ تے میں شعر میں بچپن چ یاد ہے حضرت صاحب کو سنیا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا رنگ سرخ بھی سی تے سفید بھی سی رنگ نبی سرخ و سپید آمدہ جائے یکے ضد دقید آمدہ سرخ تے سفید اور جیڑی شاید سرخ ہوئے وہ سفید نہیں ہوندی جیڑی سفید ہوئے سرخ نہیں ہوندی ایویں ہی ہے انہاں کہا پر ایک ہستی جنہ دے اندر سرخ تے سفید دو میں چیزاں ایک ہستی دے اندر 2 ضداں انج اللہ پاک نے بند کر دیتی ہیں جائے یکے ضد دقید آمدہ ہاں جی تے آپ دے کول کوئی آندا نا تے جی حضور کو تعویذ دے دیو پریشانی ہے تے آپ دل جوئی واسطے نا لکھ کے دے دیں دے اے لے پھڑ جا چلا لکھ دیں دے سن تے آپ دی کرامت مشہور سی دنیا دے وچ کہ تعویذ دے کے نا جیڑا کو آگے اندہ ہی اولاد نہیں ہے گی تے آپ تعویذ دے کے تے فرماندے ہوں دے سن جے کسے نو کہنا نہ جائے نو چاندی چمڑا ہے تے انہوں پتہ لگ جاندہ سی جنہوں چاندی آکھی جاندی ہے نا اندھے لتی ہوندی ہے تے جنہوں تعویذ بنا کے دینا انہوں جس تے چمڑا لیں انہوں پتہ لگ جاندہ سی مینوں پتر دی بشارت مل گئی ہے وہ تے قصور شہر دے اندر کچھ لوگاں نے اعتراض کیتا جیڑے بزرگان دین نو نہیں مان دے اللہ دے ولیاں دے منکر کرامات دے منکر انہاں نے کیا لو جی آپ لوکاں نو کسے نو تھی تے کسے نو پتر جا تو تینوں بھی پتر مل جائے گا جا تو تینوں بھی پتر مل جائے گا تے اپنے کول پتر ہے ہی کوئی نہیں جدو اینی گل کی تھی تے جی میں خواجہ غلام مرتضیٰ فنافی رسول سرکار نے نا حضرت اماں جی بیٹھیاں ہوئیں فرمایا بکھاں پریشان کیوں ہیں اے جی حضور کو بیٹا ہوندہ تے چلو تیان نہیں لگی رہی دی بس میں نو تے اینج فرمایا ساڑی ایک روح آسمانہ تے ہے گی ہے پھر انہوں بلا ہی لئیے ہاں جی ایک روح اماں جی خوش ہو گئی ہیں قدرت خداوندی نو منظور ہویا تے خواجہ نور محمد پیدا ہو گیا ہے ہاں جی خواجہ دائم الحضوری سرکار نے نا این کر کے اچھا آپ دے کچھ خلفاء سن للہ شریف والے بھی آپ دے خلیفہ نے حضرت خواجہ غلام نبی للہ رحمت اللہ علیہ خواجہ بدر الدین سرکار بھی آپ دے خلیفہ نے ہاں جی اور بھی کافی خلفاء نے آپ دے خواجہ غلام نبی للہ رحمت اللہ علیہ اور دیگر حضرات جڑے خلفاء سن انہوں نے آ کے بیٹھے تھے پریشانی دا اظہار کیتا کہ حضور اس طرح سانوں نہ وابیاں تانا ماریا ہے تے اسی بڑے پریشان ہیں حضور تے آپ نے فرمایا کوئی گل نہیں اللہ دے دے گا بیٹا اے جی حضور وہ یہ گلان دینے کہ جاؤ لکھا کے لیاؤ ساڑھا باس ہو گئی ہے تو انہوں نے آکھیا لکھا کے لیاؤ پتر دی بشارت دین تے لکھا لے آجے سانو پتہ تا لگے نا بھی لکھ کے دیتا آنے تے جے پھر پتر ہویا تے پھر مننا دے تو آنو اس گل نال کی لگے
مطلب کہ کئی بزرگ نے اللہ دی رضا تے راضی رہندے نے، ٹھیک ہے جو ہے ٹھیک ہے، منگدے ہی نہیں، ایک مقام ہے وہ ٹھیک ہے جو نہیں مرضی ہے، جی میں پیارا راضی ہوئے مرضی ہوئے سے جانے، گل ختم۔ پریشانی آوے تاں بھی رضا راضی نہیں، خوشی آ جائے تاں بھی راضی، جو ہوئے راضی، بس منگنا نہیں، جی میں تو راضی اسی اومی راضی۔ پتہ نہیں وہ مقام ہے، تسی سانو وکھرا ہی ہو جدے ہو پیا بھی لکھوا کے بھی لے آیا جی۔ جس لئے انہیں آکھیا نا آ کے کہ جی وہ کہندے نے لکھوا کے بھی لے آیا جی، آپ نے فرمایا پھر میں نوابیاں نو نہیں لکھ کے دینا، فرمایا میں پوری دنیا نو لکھ کے دیاں گا۔ لو جناب آپ نے پھر قلم چکی تے چند دنوں تو بعد کلام سی نا جڑا اپنے خلیفیاں دے حوالے کر دیتا، فرمایا اے لو جن دے وچ آپ نے دس دیتا کہ میرا پتر ہوئے گا، اللہ بیٹا دے گا، بیٹا آوے گا انج دا ہوئے گا، اے ناؤں دا رکھاں گے اسی، اے لقب ہوئے گا، اے کنیت ہوئے گی، ہر شے ہی لکھ دیتی ویچ تے لکھیا بھی کلام شیران دے ویچ، اے کہ ہنوزی تو بکت میں عدم، اے کہ ہنوزی تو بکت میں عدم، زود بگلزار جہان قدم، اے کہ ہنوزی قلم چکیا تے اپنے پتر نو آواز دیتی، میرے بیٹے میرے پتر اجے تو عدم دے پردے وچے، میں تیری انتظار پیا کرنا وا اس دنیا دے اتے ہون جلدی قدم رکھ، اے کہ ہنوزی تو بکت میں عدم، زود بگلزار جہان قدم، منتظر تست دل و جان مل۔ فرمایا میں پوری دنیا نو لکھ کے دیاں گا، دنیا نو پتہ لگ جائے گا کہ غلام محی الدین دس دے پیا کہ اللہ میں نو بیٹا دے گا، منتظر تست دل و جان مل، مثل گوہر جلوہ کنز کان مل، مثل گوہر جلوہ کنز کان مل، مثل گوہر۔ حضرت صاحب مغرب دی نماز پڑھ لیں دے سن، حضور قبلہ میاں نذیر احمد مرتضی رحمۃ اللہ علیہ ایتھے مغرب دی نماز پڑھنی، آپ نے مغرب دی نماز پڑھ کے نا تے حضرت اماں جی رحمۃ اللہ علیہ دے مزار شریف جا کے نا تے بیٹھ جانا تے میں بھی نال ہی بیٹھ جاندا ہوندا سا تے آپ اے کلام پڑھ دے ہوندے سن، اے کہ ہنوزی تو بکت میں عدم، آہستہ آہستہ طرز سے پڑھ دے ہاں مینوں نا نال انج اشارہ کرنا سجا نے میں بھی نکا نکا شروع ہو جانا نال پڑھ دیا رہنا کرنا۔ ایک دن آپ نے فرمایا کہ یہ کلام حضرت اماں جی رحمت اللہ علیہ آپ پڑھ دیا ہوندیاں سن، اے کہ ہنوزی تو بکت میں عدم، زود بگلزار جہان قدم، منتظر تست دل و جان من، مثل گوہر جلوہ کناز کان من۔ تے یہ سارا کلام جڑا سی نا آپ پڑھ دے رہے۔ فرمایا حضرت اماں جی رحمت اللہ علیہ نے یاد کیتا سی اور آپ نے یہ کلام بڑا پسند سی تے آپ اکثر پڑھ دیا ہوندیاں سن۔ تے ایک اور گل بھی سنائی، فرما دے نے ایک دن سرکار تشریف لے کسی پروگرام تو نال حضرت علامہ عبدالعزیز قصوری رحمت اللہ علیہ مگر بیگ پھڑیا تے ایتھے کار جدو آئے نا تے سرکار انج گزر گیا تے دیوڑی وچلی دیوڑی دے وچ منجی سی تے منجی تے حضرت اماں جی بیٹھے ہوئے سن تے سرکار جدو گزرے تے اماں جی دا نا گزر دیا ہوئے ہاتھ چومیا سلام عرض کیتا تے ہاتھ چومیا دست بوسی کیتی تے اگے لنگ گئے تے نال پیران دا کھڑاک سنے حضرت اماں جی دی نظر بہت کمزور ہو چکی سی اس وقت، بہت کمزور، 100 سال تو ہوتے تھے عمر مبارک ہوئی نا حضرت اماں جی دی تے نظر کمزور ہو چکی سی تے پیران دا کھڑاک سنے کون ہے تے نال ہی مولا عبدالعزیز قصوری سلام عرض کیا، اماں جی السلام علیکم، وعلیکم السلام، مولوی صاحب نے مولوی عبدالعزیز ہے جی، اے مولوی صاحب کھلو جو ذرا، اے جی اماں جی حکم ہوئے۔ فرمایا میں پڑھ دیا کلام تے پتہ نہیں میرے کو سن کوئی غلطی ہوئی تے دس دیں، اے جی اماں جی ٹھیک ہے، چپ کر کے کھلو گیا، اماں جی پڑھ دے رہے، اچھا تے ٹھیک ہے جی، ہاں جی سارا ہی ٹھیک ہے، سارا ہی ٹھیک ہے۔ اچھا او نا سرکار نے فرمایا مولوی صاحب جی حضور کتنے رہ گئے ٹھہر گئے، جی اماں جی نے روک لیا سی، کیوں کی آکھیا ہے؟ اے اماں جی کہندے سن کہ میں کلام فارسی دا ہے تے میرے کو سن کے تے میں غلط تے نہیں پڑھ دی، اے پھر سنایا اماں جی نے سنایا، کوئی غلطی تو نہیں کٹ بیٹھا،
اے نہیں حضور میں کوئی نہیں کڈیا ویکھی متا کتے دوویں جان برباد نہ کر لیں غلطی کڈ کے کئی مولویاں نوں عادت ہوندی نہیں اے لفظ انج نہیں انج ہے استاد شاگرد نوں دسے تو پھر تے ہویا نا تے شاگرد اٹھ کے استاد نوں دسنا شروع کر دے مت ہی ماری سونا ہیں نہیں اتوں تو غلط کیتا تو اتوں غلط کیتا استاد جی تو اتوں غلط کیتا اور بے وقوفا تو یہ تبے لفظی غلطی دی کی حیثیت ہے تو سکھ بس اس مقام تے شیخ سعدی فرماندے نے خطائے بزرگاں گرفتن خطا است بزرگاں دی خطا جڑی ہے ہووے بھی کوئی لفظ اگے پیچھے بھی ہووے آکھنا نہیں آ لفظ تو غلط پڑھیا ہے اے غلطی کڈنا خود بہت بڑی غلطی ہے اے ہو جا علم تو بابا بولے جا کے علم باسے کریو یار جنہوں ادب دا پتہ ہی نہیں ہے گا ادب دا لحاظ ہی نہیں ہے گا حضرت مولانا عبدالعزیز قصوری رحمۃ اللہ علیہ کہتی حضور میں نہیں غلطی کوئی بھی کڈیا ویکھی کتے دوویں جان برباد نہ کر بھئی اما جری پڑھ رہے ہیں اے کہ ہنوزی اچھا حضرت صاحب باقاعدہ مغرب ویلے سنا دے ہوندے سن اما جی جا کے بہنا پورے قحط میں چٹ کو سنا کے پھر دعا منگنی تو پھر جانا کرنا اے کہ ہنوزی تو بکت میں عدم زود بگلزار جہان قدم منتظر دوست دل و جان مل مثل گوہر جلوہ کنز کان مل مثل گوہر اگے نا کی رکھیا بے کے نہم نام تو عبد الرسول دیکھ لو اجے دنیا تے آئے نہیں تے نا عبد الرسول پہلے ہی رکھ دیتا خواجہ دائم الحضوری سرکار نے اپنے صاحبزادے حضرت خواجہ عبد الرسول صاحب رضی اللہ تعالیٰ عنہ دا مزار شریف خواجہ دائم الحضوری دے مزار دے نال ہی چڑھ دے پاسے اور نال ہی اتھے مسجد ہے یہ غالباً پچھلے جمعے میں انہوں تذکرہ کی تھا بے کے نہم نام تو عبد الرسول بعد بدرگاہ رسولت قبول میں تیرا نا عبد الرسول رکھ چھڑیا ہے تے میری دعا ہے کہ رسول اللہ دی بارگاہ دے وچ تو بھی قبول ہو جا میں تیرا نا بھی قبول ہو جاوے کنیت توبے کے بود بو سعید عمر تو باید کے بود بر مزید لو جناب ایس شیر دے وچ آپ نے عمر بھی بیان کی تھی کہ اے جڑی ہے نا عمر مزید ایک لفظ بیان کیتا اشارہ دیتا کہ اندے تو زیادہ ہوئے اندے تو زیادہ ہوئے تیری عمر اور او لفظ جڑے سن اونا دے حروف ابجد کڈے او بنے 61 سال تے کیا جی میری دعا ہے کہ عمر تیری اس تو زیادہ ہوئے تے آپ دی عمر ہوئی 68 سال عمر بھی دس چھڑی اشارہ تھا نام بھی کنیت بھی عمر بھی فرمایا اے آندے نے لکھ دے میں پوری دنیا نو لکھ کے دیاں گا چنانچہ اللہ پاک نے بیٹا دیتا نا رکھیا عبد الرسول رکھتے پہلے ہی چھڑیا سی عبد الرسول دی آمد ہو گئی بہت بڑے عالم دین سن حضرت خواجہ عبد الرسول صاحب رضی اللہ تعالیٰ عنہ بہت جید عالم دین سن تے انہاں دی قبر دے کول حضرت قبلہ میاں نذیر احمد رحمۃ اللہ علیہ حکم ہوندا سرکار دا کہ سبق کافیہ دا ہے تاں مرکات دا ہے تاں حدیث شریف دا ہے مشکات شریف دا ہے سبق کوئی بھی سرکار نے پڑھانا تے آکھنا اے قبر دے کول جا کے بیٹھ کے تے سبق نو یاد کر او بہت بڑے عالم دین سن تے انہوں اتھوں فیض پہنچے گا ہاں جی حضرت خواجہ عبد الرسول صاحب رضی اللہ تعالیٰ عنہ آپ نو اللہ پاک نے ایک صاحبزادی دیتی اور او صاحبزادی دا نکاح سی جڑا حضرت خواجہ دائم الحضوری آپ دا نسب ہے جڑا آپ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دی اولاد وچوں نے صدیقی نے آپ حضرت ابو بکر صدیق دی اولاد وچوں نے تے آپ دے صاحبزادے خواجہ عبد الرسول صاحب انہاں دی ایک بیٹی سی اور سید محمد حسین شاہ آپ دے خلیفہ سن انہاں نال آپ نے نسبت کر دیتی بیٹی دی خواجہ عبد الرسول صاحب دی بیٹی دی جڑی اولاد ہے اج اتھے گدی نشین جڑے سادات شہزادے نے او حضرت خواجہ عبد الرسول صاحب دی بیٹی اور حضرت سید محمد حسین شاہ صاحب رحمۃ اللہ علیہ دی اولاد وچوں نے سادات نے جڑے اور 1270 وچ آپ دا وصال ہے مشری شریف دا درس دے رہے سن تے پڑھاندیاں ہی اس طرح لیٹ گیا نے محسوس کیتا لوگاں نے کہ شاید آپ آرام کر رہے نے تو ہلایا جلایا نبض ویکھی تے آپ اللہ پاک دی بارگاہ وچ پہنچ چکے سن 1270 دے وچ 68 سال دی عمر مبارک پا کے تے آپ دا دی وصال شریف ہویا اور آپ دا مزار مبارک قصور دے اندر مرج خلائے کے آپ دے 16 خلفاء نے اور فیض آپ دا جاری و ساری ہے سانو جڑا نصیب ہویا ملیا ہے خواجہ غلام مرتضیٰ فنافی رسول سرکار نو
خواجہ بدر الدین رضی اللہ تعالیٰ کے ذریعے انشاءاللہ العزیز آئندہ شجرہ شریف منزل قریب ہو رہی ہے جی، ہاں جی، خواجہ بدر الدین رضی اللہ تعالیٰ کا ذکر ہوئے گا، پھر حضرت خواجہ غلام مرتضیٰ فنافی رسول سرکار دا انشاءاللہ العزیز بشرط زندگی وما علیہ الا البلاغ۔